اک بڑی مشہور تے دلچسپ داستان کہ اک دن جنگل دے وچ شکاری شکار کرن واسطے آیا ہے اور اک درخت دے تھلے بہہ گیا ہے۔ اوسے درخت دے اُتے اک گھگی بیٹھی ہے تے اُتوں اک اڈدا اڈدا باز آ کے اوسے درخت دے اُتے بہہ گیا۔ تھلے شکاری ہے، اُتے باز ہے تے وچ گھگی ہے۔ شکاری تھلیوں تیر کسیا ہے، نشانہ بنایا ہے کہ میں گھگی نوں لاواں۔ تے اُتوں باز اس انتظار دے وچ ہے کہ ایہہ گھگی ایتھوں اڈے تے میں ایہنوں چھیتی چھیتی پھڑ کے تے کھا جاواں۔ تے گھگی جدوں اوہناں دوواں شکاریاں ولے ویہندی ہے تے حیران ہوندی ہے اور اللہ دی بارگاہ چ آرزو کردی ہے کہ یا اللہ، اج میرا بچن بہت مشکل ہے کہ ایہہ دوویں شکاری میرا شکار کرن دے چکراں دے وچ نیں۔ تے اللہ پاک نے کس طرح اوہناں دوواں شکاریاں دے کولوں اپنی قدرت دے نال گھگی نوں بچایا۔ آؤ، میں پیش کر رہیا میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ علیہ اپنے کلام دے وچ شعراں دی صورت وچ ایہہ ساری داستان نوں پیش کردے نیں۔ تسی اس داستان نوں سن کے تے اللہ دی اس قدرت دا معجزہ واقعہ سن کے ایہنوں لائک تے شیئر ضرور کرنا ہے۔ اور اگر تسی عارفانہ کلام اس طرح دے مزید سننا چاہندے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کر کے بیل آئیکن نوں دبا لو تاکہ سب توں پہلاں تہاڈے تک ویڈیو دے نوٹیفکیشن پہنچ سکن۔ تو میاں صاحب لکھدے نیں، ہو اک دن کرن شکار شکاری جنگل اندر آیا، آ درخت گھنے دی چھاویں اس نے ڈیرا لایا، آ درخت گھنے دی چھاویں اس نے ڈیرا لایا۔ نالے باز ہوائیوں اڈدا آ بیٹھا اس رکھ تے، طعمہ لوڑے ماس نہ چھوڑے، آیا ظالم بھکھ تے۔ ہیٹھ شکاری باز اُتے سی، تے وچ بیٹھی اک گھگی۔ دشمن ویکھ کوے اج میں وی چوغ اجل دی چگی۔ دشمن ویکھ کوے اج میں وی چوغ اجل دی چگی۔ ہیٹھوں شستر شکاری جوڑ، تیر گھگی نوں لاواں، اُتوں باز تکے جے اڈے تے پکڑ شتابی کھاواں، اُتوں باز تکے جے اڈے پکڑ شتابی کھاواں۔ گھگی جدوں اوہناں ول ڈٹھا تے کردی فکر گھنیرا، کہندی ربا کیوں کر رکھسیں بچن نہیں اج میرا، کہندی ربا کیوں کر رکھسیں بچن نہیں اج میرا۔ نشست برابر، مارے تیر شکاری۔ جے اڈاں تاں باز پکڑسی، تے ہر پاسوں میں ماری۔ جے اڈاں تاں باز پکڑسی، ہر پاسوں میں ماری۔ تیر لگن وچ دیر نہ کوئی، تے کجھ تدبیر نہ چلدی۔ آہی گھڑی اجل دی ایہو، تے وچ تقدیر ازل دی۔ جاں رب رکھن تے ہویا، کی سبب بنایا؟ گھگی ول شکاری تکدا، تے شست تے آن پھڑایا۔ گھگی ول شکاری تکدا، تے شست تے آن پھڑایا۔ پچھوں نانگ چلائے اس نوں دند آلود زہر دے۔ پچھوں نانگ چلائے اس نوں، اللہ دی قدرت ویکھو کہ دند آلود زہر دے، تیر چھٹا او لگا بازے، تے دوویں دشمن مردے۔ تیر چھٹا او لگا بازے، تے دوویں دشمن مردے۔ ہو گھگی بیٹھی رہی اتھائیں، چنگی بھلی نروئی۔ مارن والے موئے محمد، تے قدرت رب دی ہوئی۔ مارن والے موئے محمد، تے قدرت رب دی ہوئی۔